السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة زلالة وكل زلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. اللهم رب زدني علما.
اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلا من کسب سیئتا وأحاطت به خطیئته وَأَحَاطَتْ بِهِ خَطِيئَتُهُ فَأُولَئِكَ أَصْحَابُ النَّارِ هُمْ فِيهَا خَالِدُونَ. وَالَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أُولَئِكَ أَصْحَابُ الْجَنَّةِ هُمْ فِيهَا خَالِدُونَ. صدق اللہ. اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال رب دے حبیب شیما دے ویر بدر منیر ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا جمعے والے دن غسل کر کے اچھے کپڑے پہن کے گھروں وضو کر کے مسجد اندر آنا قدم قدم تے اجر و ثواب مسجد اندر وضو کرنا بھی جائز ہے درست ہے. خطیب اگر خطبہ شروع کر لے تے دو رکعت نماز پڑھ کے بندہ بیٹھ جائے کم از کم دو رکعت تے جے جمعہ خطبہ اجے شروع نہیں ہویا پہلے آیا ہے پھر بندہ جو چاہے جنیاں چاہے دو پڑھے چار پڑھے چھ پڑھے جب تک خطیب خطبے تو فارغ نہیں ہو لیندا اتنی دیر تک خاموشی نال خطبہ سندا ہے پھر نماز پڑھ کے جدو بندہ کرے واپسی جاندا ہے اللہ پاک اس بندے دے ایک ہفتے دے گناواں نو معاف کر دین دے. صحیح مسلم دی روایت اندر تین دن مزید فضیلت ہے ایک جمعہ پڑھن دے بدلے اندر اللہ پاک دساں دنہ دے گناواں نو معاف کر دین دے. فریضہ بھی ادا ہوئے گا اللہ پاک بھی راضی ہوئے گا گناہ بھی معاف ہونگے. توجہ نال جڑیاں نصیحتاں خطبہ جمعہ دے اندر کیتیاں جان انہاں نو پلے بو عمل دے جذبے نال بیٹھو. حضرات میں اج دے جمعہ خطبہ جمعہ دے اندر بدترین اور برے لوگ اللہ اور ان دے رسول دی نظراں دے اندر جنہاں نو نبی پاک نے کہا کہ بہت خبیث لوگ نے برے لوگ نے اے بدترین لوگ نے حضرات جنہاں نو اللہ پاک بدترین کہہ دے یا نبی پاک جنہاں نو کہہ دے نے بدترین اور برے نے خدا دی قسم او دنیا آخرت اندر ذلیل ہو گیا او کدی بھی بندہ کامیاب ہو سکدا گونج تھوڑی جی کٹ کرو او کدی بھی بندہ کامیاب نہیں ہوندا جنہاں نو اللہ اور ان دا رسول کہہ دے کہ برے اور بدترین لوگ نے. توجہ میری طرف رہے حضرات چونکہ خطبہ جمعہ دے اندر ٹائم تھوڑا ہوندا ہے
تے میں کوشش کرنا گلاں زیادہ تو زیادہ بھائیاں دے پلے پاواں زیادہ تو زیادہ قرآن و سنت دیاں باتاں تواڈیاں چولیاں دی زینت بناواں اللہ کرے رب العالمین میرے سمیت عمل کرن دی توفیق نصیب فرمائے کلا ڈبا چل رہا ہے ادھروں آواز نہیں یار اینوں ذرا سیٹ کرو اے اکو چل رہا ہے ذرا سارے آواز چارج میرے اکو جی آنی چاہیے دی توجہ میری طرف رہے میں جڑی گزارش کرن لگا بدترین برے لوگ اور انہاں دا پھر انجام کیا ہے اس حوالے نال یہودیاں نہ یہودیاں توجہ ہے تہاڈی میری طرف مدینے دے یہودی آندے نے کہ صرف یہودی جنت اندر جان گے جنت بنی یہودیاں واسطے باقی کسے نہیں جانا اے قرآن پاک دا جڑا میں مقام پڑھیا ہے اللہ پاک نے یہ دے اندر وضاحت کر دیتی ہے کہ جڑے لوگ برے کم کرن گے برائیاں اور گناہ تے برائیاں دے اندر ہی گرے رہن گے انہاں دا ٹھکانہ جہنم ہے تے جڑے لوگ اچھے اعمال کرن گے نیکیاں کرن گے انہاں دا ٹھکانہ جنت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی نے سوال کیتا سونے ہو اچھائی اور نیکی کیا ہے برائی تے شر کیا ہے جن دے کول بچیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھائی نیکی بہترین اخلاق اے اچھائی ہے اے نیکی ہے تے شر ہر او گناہ او شر ہے جن دے کولوں تہاڈا دل ڈردا ہے یا دل دے اندر کھڑکا محسوس ہوندا ہے کہ اے جڑا میں کام کر رہے ہیں اگر لوگاں نو پتہ لگ گیا لوگ کیا کہیں گے اے شر ہے فتنہ ہے اے برائی تے گناہ ہے ایسے کما تو بچیا جائے حضرات توجہ میری طرف رکھے آجے بہترین لوگ اور برے لوگ یہ دو الگ الگ مضمون نے بہترین دنیا اندر بھی عزت پانے والے آخرت نو بھی عزت پا کے رب دیاں جنتاں نو جانے والے میں ایک دو مثالاں بہترین بندیاں دیاں مثالاں عرض کر کے بات اگے توڑ دا مثال دے طور تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ لوگو تواڈے اندر بہترین او لوگ نے جڑے قرآن پڑھتے نے اور پڑھاندے نے قرآن سیکھتے نے اور سکھان والے قرآن دی تعلیم حاصل کرن والے اگے تعلیمات دین والے خیرکم من تعلم القرآن وعلمہ اے بہترین لوگ نے دنیا اندر بہترین حضرات آخرت نو بھی بہترین انہاں لوکاں نو آمینہ دے لال بہترین کہہ رہے ہیں اللہ کرے رب العالمین سانو ان لوکاں دے اندر شمار کر لوے جڑے رب نو پسند نے ذرا کہہ دیو سبحان اللہ میں بہترین لوگ حضرات صرف ایک مثال عرض کیتی ہے میرا خیال ہے تو تانوں بات سمجھ آ گئی ہے زندگی رہی اس حوالے نال پھر کدے گزارش ہوئے گی تے برے لوگ کون نے بدترین لوگ کون نے اس حوالے نال کوئی میں چند گزارشات کرنا چاہنا تے برے لوکاں دا انجام کی ہے اے پہلے قرآن سنو پھر میں تانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی احادیث وچوں حضرات زیادہ تو زیادہ مقام تہاڈے سامنے پیش کراں گا پھر اساں انشاءاللہ غور و فکر کرنی ہے اگر اے برائی ساڈے اندر تے اللہ پاک سانوں معاف کر دے وے ان برائیاں تو برے لوکاں تو اور برے لوکاں دی مجلساں تو اللہ پاک سانوں بچائے اساں انشاءاللہ بچنا ہے میں نشاندہی کردا جاؤں گا اگر ساڈے اندر اے برائیاں ہیں نے رب کولو توبہ کیتی جائے اگر اسی پہلے ہی انہاں برائیاں تو بچے ہیں پھر اللہ پاک دا شکر ادا کیتا جائے اے غور کرنا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ پاک نے قرآن نازل کر دیتا ہے اللہ فرماندے نے او لوگ جڑے دن رات گناواں دے اندر برائیاں دے اندر نافرمانیاں دے اندر مگن نے انہاں دا انجام کیے فرمایا بلا من کسبا
سیئات و احاطت به خطیئته فاولائک اصحاب النار. ادھر دیکھو فاولائک اصحاب النار هم فیها خالدون. اے پہلا پارا جے اللہ پاک فرماندے نے, رب العالمین نے فرمایا جڑے لوگ گناواں تے برائیاں دے اندر مگن نے اور برائیاں دے اندر گناواں دے اندر حضرات گرے ہوئے نے, نافرمانیاں نے انہاں نو گھیریا ہویا ہے. اللہ فرماندے نے گناہگار برے لوگ فاولائک اصحاب النار, اے جہنم اندر جان گے. اور برے لوکاں دا گنہگاراں دا ٹھکانہ کی ہے, فاولائک اصحاب النار, اے جہنم دی اگ دے اندر جلن گے, انہاں دا ٹھکانہ جہنم ہے. اگے قرآن دا ہم فیہا خالدون, اور ہمیشہ ہمیشہ جہنم دے اندر ایتے سڑ دے بل دے رہن گے. برائیاں کرن والے برائیاں دے اندر مگن رہن والے, اور دن رات اللہ پاک دیاں نا فرمانیاں کرنے والے, اپنے نفس دے پیروکار شیطان دے آنکھے لگن والے, اللہ روندی رسول دیاں نا فرمانیاں کرنے والے گندے تے برے لوکاں دا انجام اولائک اصحاب النار, اے جہنمی لوگ نے. برے لوکاں دا ٹھکانہ جہنم ہے. اے دنیا تے بھی ذلیل ہونگے, مرن لگیاں بھی ذلیل, قبر اندر بھی رسوا, آخرت نو جہنم دا بالن بننگے. حضرات ہن برے لوگ جڑے بدترین لوگ نے انہاں دی لسٹ بڑی لمبی چوڑی ہے, میں چند کو نشان دہیاں کرنا چاہنا. میری طرف ویکھنا توجہ نال بیٹھنا. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے, پہلے نمبر تے بدترین بندہ کون ہے؟ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نو حدیث دے راوی نے, اے مسند احمد دی سکے بند روایت صحیح حدیث. میرے آقا فرماندے نے جنہ لوکاں انبیاء دیاں قبراں نو سجدہ گاہ بنایا, اس کائنات اندر بدترین مخلوق ہے. انبیاء دے مجسمے اور قبراں نو جنہ عبادت گاہ بنا لیا, سجدہ گاہ بنا لیا, اللہ ذوالجلال دے نبی فرماندے نے او بدترین لوگ نے, بدترین اور برے لوگ نے. انہاں نو نبی پاک نے بدترین کہے, مشرک نو قبراں دے اگے سجدے کرنے والے. حضرات انہاں نو نبی پاک نے برا کہے. اور قرآن کی آندا ہے اللہ فرماندے نے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا, وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا, اللہ پاک دی عبادت کرو, ان دے نال کسے نو شریک نہ ٹھہراؤ. اللہ پاک دی خالصتاً عبادت, اللہ پاک دی تے رب دی عبادت اندر کسے نو شریک نہ ٹھہراؤ. حضرات میری طرف ویکھیا جے, سجدہ اللہ لئی, رکوع تے قیام اللہ لئی, نظر نیاز اللہ لئی, امیاں صدقات و خیرات اللہ پاک دی رضا و رحمت لئی, اللہ دی خوشنودی حاصل کرن واسطے, اے بکرے تے چھترے تے مجھاں گاواں اللہ پاک دے نام دے ذبح کرنے نے, مجھاں دودھ دیندیاں نے تواڈے لئی. میری طرف ویکھیا جے, اے اللہ پاک نے مجھاں گاواں لیاریاں دتیاں تے جیڑا دودھ دتا جاندا ہے. حضرات میری طرف ویکھو, اللہ پاک نے انسان دی خوراک لئی بندوبست کیتا, اے دودھ اگر ونڈنا تے رب دے نام دا, جانور ذبح کرنے نے تے رب دے نام دے. او میاں منت منوتی, نظر و نیاز, رکوع سجدہ قیام, ہر قسم دی عبادت دا حق دار اللہ. اے سنیا جے ذرا تیان نال, جڑا بندہ اللہ پاک دی صفات اندر کسے نو شریک ٹھہرا دیندا ہے, او مشرک بندہ پرلے درجے دا بے وقوف ہے. تے مشرک نو رب نے برا کہیا, مشرک
نو نبی پاک نے بدترین مخلوق کیا ہے کہ جنو پیدا کیتا آسمان والے نے اے سونی تے پیاری شکل دیتی آسمان والے رب نے تے سجدے جگہ جگہ تے کردا پھردا ہے در در تے سجدے کردا پھردا ہے حالاں او خدا دی قسم رب نے سر ایک بنایا تے جھکان لئی رب دا در وی ایک ہے جویں سر بندے دا ایک جھکان واسطے در وی اللہ پاک دا ایک ہے جڑا طرح طرح دیاں اولیاء دیاں قبراں تے یا انبیاء دیاں قبراں تے سجدہ کرے اے بدترین مخلوق وچوں ہے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں نوں بدترین کہیا اج لوگ خدا دی قسم اللہ پاک دا در چھوڑ کے کوئی قبراں والیاں کول منگدا ہے کوئی شجراں حجراں کول منگدا ہے کوئی پتھراں کول منگدا ہے کوئی لوہے دے چھلے چکی پھردا کیوں آندا ہے حضرت جی جڑا لوہے دے چھلے پا لوے اونوں بواسیر نہیں ہوندی استغفر اے لوہے دے چھلے مشکل کشا بنائی پھردا ہے آندا جی نتھوراں نہیں پکدیاں لوہے دے چھلے لے لو اے نتھوراں نہیں پکدیاں بواسیر نہیں ہوندی حضرات میری طرف ویکھیا جے انہیں مکان بنایا ہے مکان بنا کے اتے کالے رنگ دی ہانڈی مدی ماری ہے کالے رنگ دی کنی مدی ماری کیوں آندا جی مکان نواں بنایا ہے اینوں نظر نہ لگے اس واسطے ہانڈی مدی ماری انہیں بھی 22 لاکھ دی گڈی لئیے انہیں اگے نیانے دا ٹوٹا چھتر بن دتا ہے اگے پیچھے نیانے دے ٹوٹے چھتر کیوں گڈی نو نظر نہ لگے او میاں اج تیرے مکانا نو اگر نظر باتوں کوئی بچائے تے کالی ہانڈی تیری گڈی نو نظر باتوں بچائے تے ٹوٹے چھتر جیڑا گڈی دی اندر بیٹھا ہے او بھی تے بڑا قیمتی ہے ایک ٹوٹے چھتر ਤਰਾਂ ਦਾ ਹਾਰ ਉਹਦੇ ਗਲੇ ਅੰਦਰ ਵੀ ਪਾ ਦੇ ਇਹਨੂੰ ਵੀ ਨਜ਼ਰੇ ਬਾਤੋਂ ਬਚਾ ਲੈ ਹਜ਼ਰਾਤ ਇਹ ਮੇਰੀ ਤਰਫ ਵੇਖਿਆ ਜੇ ਇਹ ਤਵੀਜ਼ ਚੁੱਕੀ ਫਿਰਦਾ ਕਿਉਂ ਆਂਦਾ ਜੀ ਇਹ ਤਵੀਜ਼ ਏ ਜਿਹਦੇ ਨਾਲ ਬੁੱਢੀ ਰੁਸ਼ੀ ਹੋਈ ਮੰਨ ਜਾਂਦੀ ਏ ਇਹ ਉਹ ਤਵੀਜ਼ ਏ ਜਿਹਦੇ ਨਾਲ ਜਨਾਬ ਜੀ ਇਹ ਦੁਕਾਨ ਤੇ ਕਾਰੋਬਾਰ ਬੜਾ ਚੱਲਦਾ ਏ ਇਹ ਦੁਕਾਨ ਦੇ ਗੱਲੇ 'ਚ ਰੱਖੋ ਸਾਰੇ ਗਾਹਕ ਮੇਰੀ ਦੁਕਾਨ ਤੇ ਆਣਗੇ ਮੋਢੇ ਨਾਲ ਬੰਨ ਲਓ ਬਟੂਏ ਅੰਦਰ ਪਾ ਲਓ ਪੈਸੇ ਨਹੀਂ ਮੁੱਕਣਗੇ تویزاں دے نال اے پیسے لبدا پھردا ہے کاروبار اندر برکتاں آندا جی تویز لئی پھردا تاکہ پیسے واوا جمع ہون بینک بیلنس تے دولتاں تے گڈیاں تے مکان تے کارخانے اے نکمیوں پیسیاں دے نال دولتاں نہیں لبدیاں روزیاں دین والا رزق دین والا گج کے بولو کون ہے ان اللہ یرزق من یشاء بغیر حساب او جنوں چاہندا بغیر حساب تو دیندا ہے حضرات دین والا کون ہے جے تویزاں نال ذرا مزہ نہیں آ رہا سپیکر سیٹ کرو خاج کی مسئلہ ہے حضرات میری طرف ویکھے آ جے شور کٹ ہوئے ذرا مزہ مینوں آنا چاہیے مینوں سکون ہوئے تاکہ میں قرآن اگے پڑھا ادھر میری طرف ویکھے آ جے جے تویزاں نال ہی پیسے لبنے نے پھر اسی اپنی حکومت نوں آنے ہاں قرضہ نہ لو تویز ہی لے جاؤ قرضہ ضروری تسی لینا ہے تویز ہی لے جاؤ ایک وڈا تویز بنا لینے ہیں تے پاکستان دے گلے چ رکھ دئیے نہ پیسے مکن نہ مہنگائی ودے نہ سیاپا تے پریشانی بنے امیاں تویزاں نال دولتاں نہیں لبدیاں منڈے دی شادی لوہے دی کھونڈی ہاتھ چ پھڑا دیو کیوں اینوں جننیاں نہیں چمڑدیاں جس دولے دی شادی ہوئے نا پنڈاں چ رواج چھری ہاتھ چ پھڑا دتے اتے لال رنگ دی ٹاکی کیوں اینوں جن نہ چمڑن تے جے گھرے نیاڑا پیدا ہویا ہے باہر بوئے تے شرین دے پتے ٹنگ دتے گھرے نیاڑے دے سرانے چھری کینچی رکھ دتی کیوں اینوں سایہ نہیں ہوندا جے منن تے آیا ہے جے منن تے آیا نا پھر ہر لنڈی کھنڈی منی جاندا ہے جے گٹ اتر گیا ہے آندا کالے رنگ دا دھاگا بنو
ہو وہ بندہ بن دے وے جن دی نانی زندہ ہے نانا زندہ ہے آواز مٹھی کرو یار جن دی دادی زندہ ہے دادا زندہ ہے اور جن دی ساس زندہ ہے سہورا زندہ ہے یہ بندہ کالا دھاگا گٹ تے بن دے وے اے توجہ میری طرف کرے آجے یہ گٹ تے کالے رنگ دا دھاگا وہ بندہ بننے جن دے رشتے دار زندہ نے تے گٹ ٹھیک ہو جائے گا میں حیران ہاں انج دیاں گلاں لوگ پتہ نہیں کتھوں یاد کر لیندے نے توجہ میری طرف کرے آجے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے مرشد پاک نے فرمایا مشرک بندہ اے برا بندہ ہے مشرک جڑا اللہ پاک دی ذات تو علاوہ غیر اللہ دے اگے سجدے تے منت منوتی فریاداں کردا پھردا برا بندہ ہے حضرات ایندا ٹھکانہ جہنم ہے ادھر میری طرف ویکھیا جے اور توجہ کریا جے حضرات شرک بندے نو دنیا آخرت اندر تباہ و برباد کر دیندا ہے امیاں اپنے عقیدے درست فرماؤ نفع نقصان دا مالک موت و حیات دا مالک بگڑیاں بنان والا اولاداں دین والا نفع نقصان دا مالک گج کے بولو کون ہے بولو اللہ رب رحمان نفع نقصان دا مالک اللہ جے اے سنیا جے ذرا تیان نال او میاں اللہ پاک تو علاوہ باقی سب رونگ نمبر نے جے اولاد چاہی دیا اللہ پاک دے در تے آ جا اے چھوڑ دے شرک و بدعت دے اندھیرے اے شرک و بدعت دے رستے چھوڑ کے ایک رب دے در تے آ جا خدا دی قسم اللہ پاک تینو دنیا اندر بھی دے وے گا آخرت اندر بھی دے وے گا او میاں سوئی واسطے دھاگے دی لوڑ جتی واسطے تسمے دی لوڑ آسمان والے داتا دے کول منگیا کر اے سنیا جے گل غور نال بڑی پیاری گل صاحب دل آمد ہے اکلی شرک و بدت دی چھوڑ میاں منہ مشرکاں ولوں موڑ میاں پڑھ لا الہ اللہ اس جگہ تے اس جگہ تے کسے نہ رہنا ہے اس جگہ تے کسے نہ رہنا ہے آخر زندہ ہے پھر قبری پہنا ہے اے انت منارا ٹہنا ہے پڑھ لا الہ الا اللہ صدا باغ نہ بلبل مور میاں اور صدا باغ نہ بلبل مور میاں صدا نہیں جوانی اے زور میاں صدا مست الستنا توڑ میاں پڑھ لا الہ الا اللہ اے چلو چلی دا ڈیرا اے ایتھے جوگیاں والا پھیرا اے اے چلو چلی دا ڈیرا اے اے جوگیاں والا پھیرا اے اے کرنا تیرا میرا اے پڑھ لا الہ الا اللہ تیرے کول پیارے رون گے رو رو ہنجو ہار پرون گے سب دور تیرے تو ہون گے پڑھ لا الہ الا اللہ پڑھ لا الہ الا اللہ میں گزارش کر رہا ہاں جڑا بندہ برائیاں کرتا ہے گناواں دے اندر حضرات گریا ہویا شرک و بدعت دے اندھیریاں دے اندر اتریا ہویا انجام کیے قرآن امدا فاولائک اصحاب النار او برے لوکاں دا انجام جہنم ہے برے لوکاں دا ٹھکانہ جہنم برے لوکاں دی سزا جہنم او ذرا غور کریا جے پہلے نمبر تے مشرک بندہ اور دوجے نمبر تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا امام کائنات نے فرمایا میرے تیرے مرشد پاک فرما دینے دوجے نمبر تے او بد نصیب بندہ او برا تے گندہ بندہ جڑا رب کولوں تے مانگ لیندا ہے لیکن اللہ پاک دے رستے اندر دیندا کوئی نہیں گل سمجھ آ رہی ضرورت ہوئے رب کولوں مانگ لیندا ہے
لیکن اللہ پاک دے رستے اندر دیندا کوئی نہیں، یعنی مال منگی جاندا ہے رب دتی جاندا ہے رب دے رہا، جدو ضرورت پہ جائے اللہ پاک دے رستے اندر خرچ نہیں کردا، اللہ کول سوال کر لیندا ہے لیکن رب دے راہ دے اندر نہیں جے دیندا۔ اے بدترین بندہ، برا بندہ، گندا بندہ، جن دے نال نبی پاک نے نفرت کیتی ہے، اے ایسا بندہ ہے۔ اور تیجے نمبر تے سنو، میرے پاک پیغمبر فرماندے نے ہر بندے اندر جیدے اندر ہے دو خصلتاں نے، بڑیاں بریاں خصلتاں نے، اے بڑیاں پیڑیاں خصلتاں، اے بڑیاں پیڑیاں کرتوتاں تے برائیاں نے۔ پہلے نمبر تے بخیلی تے کنجوسی، اللہ پاک نے دتا ہے لیکن رب دے راہ دے اندر نہیں ہو دیندا۔ کنجوسیاں کرن والا، بخیلیاں کرن والا بندہ بڑا ہی برا بندہ۔ اور دوجے نمبر تے بز دل بندہ، بوز دل بندہ، حضرات امام کائنات فرماندے نے، یہ بھی نبی پاک فرماندے نے، اللہ رون دے رسول دی نظران دے اندر بڑا برا بندہ ہے۔ اے دو خلص خصلتاں، اے دو نشانیاں، ایک بخیلی تے کنجوسی، دوجی بوز دلی، اینا نو نبی پاک نے پسند نہیں کیتا۔ حضرات ذرا چوتھے نمبر تے، میں چوتھی حدیث سناواں، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضور فرماندے نے او بیبیاں جڑیاں پردہ نہیں کردیاں اور غرور تکبرانہ انداز اندر چال چلن والیاں، اے سنو ذرا غور نال، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے پاک پیغمبر دی اے حدیث، حضرات غور کرنا، توجہ فرمانا، اے بہکی شریف دی صحیح حدیث ہے۔ آقا فرماندے نے وشر نسائکم، او بیبیاں، او عورتاں جڑیاں پردہ نہیں کردیاں، باریک تے تنگ کپڑے پا کے نخریاں دے نال تکبرانہ انداز اندر ترن والیاں، انہاں نوں نبی پاک نے منافق عورتاں بھی کیا اور بریاں عورتاں بھی کیا۔ ایمانداری نال دسو، جنہاں نوں نبی پاک برا کہہ دے وے، وہ دنیا دے اندر ذلیل ہون گیاں کہ نہیں؟ بولو۔ اور نبی پاک فرماندے نے، فرمایا صحابیو، کوا سرخ چونج والا کوا تے سرخ پاؤں والا کوا، جویں تانوں اکثر کویاں دے اندر اے دو طرح دے کوے، سرخ چونچ والا، سرخ پاؤں والا، بڑے گھٹ نظر آن گے۔ اسی طرح نبی پاک فرماندے نے، قیامت والے دن اکثر عورتاں جو بہت تھوڑیاں بیبیاں جنت اندر جان گیاں۔ ایک دن نبی پاک صحابہ دے نال عمرہ یا حج بیت اللہ لی جا رہے، ایک مقام تے کوے جمانے، آقا فرماندے نے صحابیو، انہاں دے اندر ویکھو سرخ چونج والا کوا، سرخ پاؤں والا کوا، اے کنے کو تعداد اندر؟ صحابہ نے غور و فکر کیتی، بڑی تھوڑی جی تعداد اندر نظر آئے۔ میرے آقا فرماندے نے، اے جویں کویاں دی اکثر تعداد اندر بڑے، تھوڑے جے کوے نظر آن گے، جنہاں دی چونچ سرخ ہوئے گی، پاؤں سرخ ہون گے۔ نبی پاک فرماندے نے، انہاں دی مثال ہیں جی، اکثر بیبیاں جہنم جان گیاں، سرخ کوے تے سرخ چونج والے کویاں دے برابر بیبیاں اللہ پاک دی جنت اندر جان گیاں۔ کی مانی؟ اکثر عورتاں جہنمی، اکثر بیبیاں جہنمی، انہاں دے اندر اللہ پاک دی نافرمانی دا مادہ، اور آمینہ دے لال دی نافرمانی دا مادہ، اور خاوند دی نافرمانی بہتی پائی جاندی ہے۔ حالاں قرآن آندا ہے، نی بیبیو پردہ کرو، اے بغیر پردے تو تریاں پھردیاں، غرور تے تکبر کرن والیاں، وڑیائی کرن والیاں بیبیاں، خدا دی قسم بریاں بیبیاں نے، اے بیبیاں نو نبی پاک نے برا کیا۔ اے سنو ذرا قرآن، حضرات قرآن کی حکم کر رہے ہیں، یا ایہا النبیو کل ازواج کا و بنات کا و نسائل مؤمنین یدنین علیہن من جلابی بہن
ذالک ادنا ایعرفن فلا یعزین وکان اللہ غفور الرحیم. اللہ پاک فرماندے نے میرے محبوب جی، اے میرے محبوب جی اعلان کر دیو، پہلے اپنی بیویاں نو، پھر اپنی بیٹیاں نو، پھر عام عورتاں نو بی بیو، جدوں گھراں چوں باہر نکلیا کرو، پردہ کر کے نکلیا کرو، موٹیاں چادراں اوڑ کے نکلیا کرو، جسم نو لکا کے نکلو، چہریاں نو چھپا کے نکلو، یدنین علیہن من جلابیبہن، یا اللہ ملے گا کی ایو عرفنا فلا یو زین، جڑیاں بیبیاں پردہ کرن گیاں پہچانیاں جان گیاں نیک عورتاں نے، اچھیاں تے اللہ والیاں بیبیاں نے، نی بیبیو اللہ پاک تو ڈر جاؤ، خدا دی قسم پردہ کریا کرو، اور ایسا پردہ نہ ہوئے جن دے نال جسم دے اعضاء نظر آن، تنگ لباس نہ پہنو، تنگ برکے نہ پہنو، ایسا حجاب جن دے اُتے پرفیوم تے عطر تے خوشبواں، کوئی فائدہ کوئی نہیں، جے سادہ جیا برخا ہوئے، سادہ پردہ ہوئے، جے دے اندر عجزو انکساری، اللہ پاک دی رضا مندی، اپنے جسم نو ڈھانپنا، جدوں پردے دیاں ایتاں نازل ہوئیاں، خدا دی قسم لوکو مدینہ پا کے میرے پاک پیغمبر نے عشاء دے وقت آرڈر کر دیتا کہ عورتاں نو پردہ کرنا چاہیے. صحابہ بیان کردے نے یہ جدوں پیغام کران دے اندر پہنچیا، بیبیاں رات نو، او میاں بجلی دا دور نہیں، لیٹاں دا دور نہیں، اے چراغ تے بتی دا دور ہے، خدا دی قسم نبی پاک دیاں صحابیات، اے اللہ والیاں بیبیاں اینا رات نو سوئی تے تاگے لیلے، حضرات کپڑیاں دے ٹوٹے اپنے چادراں دے نال گٹھنے شروع کر دیتے، سلائیاں شروع کر دیتیاں، روایات اندر اوندے عشاء دے وقت آڈر آئے، کعبہ دے رب دی قسم فجر دی نماز پڑھن بی بیاں گئیاں، تے اپنا پردہ مکمل کر کے سنت با مطابق جویں اللہ رون دے رسول دا آڈر ہے اس انداز اندر مسجد اندر گئیاں نے. حضرات ان دا نام عطا تو فرما برداری، اللہ کرے ساڈیاں بہناں ماواں وی اے اللہ رون دے رسول دی عطا تو فرما برداری والا جذبہ پیدا کر لین. حضرات میں گزارش کر رہا ہوں، آقا فرما دے نے بری عورت جڑی غرورانہ تکبرانہ انداز اندر مٹک مٹک کے چلے، بغیر پردے تو چلے، فتنہ تے سر پھیلائے، ایسی عورت جہنمی، ایسی عورت تے اللہ پاک دی لعنت، ایسی عورت تے رسول اللہ دی لعنت. اللہ بیبیاں بہناں نوں اس جیسی برائی تو، لعنتی کماں تو محفوظ کرے، اور سنت با مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے. آمین. ذرا اچھی کہہ دیو، امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا، پانچویں حدیث سنے آجے، میرے آقا فرماندے نے دو قسم دے لوگ برے لوگ نے، دو قسم دے لوگ بڑے پیڑے لوگ تے برے لوگ، انہ دی کمائی بری خود برے، اے جہنمی لوگ نے، انہ دی کمائی حرام دی. حضرات میری طرف ویکھیا جے، پہلے نمبر تے فحشا تے بدکار عورت جڑی برائی کر کے، حضرات زنا تے بدکاری کر کے پیسے کماندی ہے، ایک کمائی حرام ہے، ایسی عورت تے اللہ پاک دی اور رسول اللہ دی لعنت ہے، اس کمائی نو نبی پاک نے حرام قرار دیتا ہے، اوے اپنے جسم نو بیچنا، یا اے کنجریاں ویاہواں شادیاں تے نا جڑے ساڈے بہتے امیر پیسے والے او کنجریاں منگوا لیندے نے، تے جڑے ماڑے چنگے غریب نے او آندے نے چلو خوش رہی بلا لو، تے چٹ شکل ہی سہی، کوئی کنجریاں تے سار دے پینے، تے کئی خوشریاں تے اپنا ٹیم پاس کر رہے نے. حضرات تے جڑیے کمائی کٹھی کر دیاں نے، اپنا جسم دکھا کے، تے حضرات ڈانس کر کے، یا اپنے جسم نو بیچ کے زنا بدکاری کر کے پیسے کما رہیاں نے، اے اجرت حرام دی اجرت ہے، اے کمائی حرام دی ہے، اے جیندے پیڑ دے اندر لکما جائے گا، وہ باپ ہے، بیٹا ہے، بھائی ہے، پتر ہے، حضرات انہاں دی کوئی عبادت اللہ پاک دے ہاں قبول نہیں. اس ٹبر
تے رب دیاں لانتاں نے جنہ دی بیٹی بازار اندر ڈانس کرے۔ حضرات انہاں تے افسوس ہے کہ نوجوان بیٹی بازار اندر یہ ڈانس کر رہی ہے، کنجر خانے جا رہی ہے، تے برا تے بیٹے تے گھر والے گھرے بہ کے اون دی کمائی تے اپنا گزارا کر رہے نے۔ اے برے لوگ نے، گندے لوگ نے، انہاں نو آمینہ تے لال نے بدترین کیا ہے، امام کائنات نے انہاں نو برا کیا ہے، اور انہاں دا ٹھکانہ جہنم ہے۔ اولائک اصحاب النار، اے جہنمی لوگ نے۔ حضرات دوسرے نمبر تے امام کائنات نے فرمایا، اور کتیاں دی کمائی کھان والا، کتے بیچن والا، کتیاں دا کاروبار کرنے والا، کتیاں دی لڑائی کرا کے وہ پیسے انعامات حاصل کرنے والا، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا۔ حضرت رافع بن خدیج رضی اللہ تعالیٰ نے اس حدیث دے راوی نے، یہ صحیح مسلم دی روایت جے سکے بند روایت ہے، ایک فحشا بدکار عورت دی کمائی حرام، دوجے نمبر تے کتے لڑائی، حضرات کتیاں نو بیچنا، کتیاں دا کاروبار کرنا، وہ کتیاں دی کمائی کھانا حرام جے، لڑائی کرا کے نا دنگل لکھ روپیے انعام حاصل کرتا ہے تے بڑا فخر، میرے کتے نے انہیں انعام جتے ہے، اے جڑا جتے ہے حرام ہے، تو کھائیں گا تیری اولاد کھائے گی، تو اڈے تے لانتاں برسن گیاں تے برکتاں تے رحمتاں اٹھ جان گیاں۔ اللہ اور دے رسول دی نظراں دے اندر گندے تے برے لوگ ہو جڑا کتیاں دی کمائی کھاندا ہے۔ حضرات غور کرنا، خدا را اپنی اصلاح کرو تے رب سچے کل توبہ کرو، اے اللہ پاک تھوڑی دے دے وے حق حلال دی دے وے، آمین کہہ دیو۔ حضرات ایسیاں، ایسی کمائی، ایسی روزی، ایسے پیسے دا کیا فائدہ جڑا تو جمع کر لیا ہے، نہ تیری نماز قبول ہے، نہ تیری زکات قبول ہے، نہ تیرا حج تے عمرہ قبول ہے۔ حج ایسا عمل ہے کہ بندہ حج بیت اللہ کرن جاوے، حج تو فارغ ہوئے، امام کائنات نے فرمایا اللہ پاک گناواں تو انج اینو پاک تے صاف کر دیندا جویں ماں دے پیٹ چوں اج ہی پیدا ہویا ہے۔ تے جیندے پیسے حرام، کمائی حرام ہے، انہیں ساڑھے چار پانچ لاکھ لایا ہے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حرام دی کمائی نال حج کرن گیا ہے، حج کر کے فارغ ہویا، یہ کہی جاندا لبیک اللہم لبیک، اللہ پاک فرشتیاں نوں آرڈر دیندے نے جواب دیو لا لبیک، تیری کوئی حاضری قبول نہیں بےمانا، حرام دے پیسیاں نال ٹھگی تے توکا تے فراڈ، برے پیسے جمع کر کے تو حج کرنا آیا ہے، انج دے پیسے، انج دا تیرا آنا سفر کرنا، حج میں اللہ پاک نے کوئی قبول نہیں جے کیتا۔ حضرات لکھن پہ برباد، وقت برباد، کوئی فائدہ نہیں۔ او لوگو خدا دی قسم اللہ پاک نو اخلاص چاہید ہے، اللہ پاک نو رضا مندی تے خوشنودی، اپنی اللہ رضا و رحمت لی رب نو راضی کرو، عمل تھوڑا ہوئے یہ دی اندر اخلاص ہوئے، حق حلال دی کھا کے کریں گا، اللہ پاک تیرے تھوڑے عمل اندر بہتیاں برکتاں پا دے وے گا۔ حضرات ان ذرا چھٹی حدیث سنیاں جے، میرے پاک پیغمبر فرماندے نے، حضور فرماندے نے، دنیا دے لوکو برا بندہ کون ہے، برے لوگ کون نے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک او برا بندہ جن دی عمر بڑی لمبی ہے، عمر لمبی ہے، عمل کوئی نہیں کی مانی، یہ بابا ہو گیا ہے، 90 سال دا بابا، 95 سال دا بابا، 100 سال دا بابا، عمر بڑی لمبی ہے، نیکیاں کوئی نہیں، عمل کوئی نہیں، لمبی عمر والا نیک مال تو خالی ہے، یہ بندہ بڑا برا بندہ، یہ بھی جہنمی بندہ، اللہ پاک دیاں لانتاں، اینوں نبی پاک نے بدترین بندہ کہا ہے، کی فائدہ 90-100 سال عمر ہو گئی ہے، اجے بھی بدیوں بابا، اجے بھی بابا بدیوں باز نہیں آیا، حرام کھائی جاندا ہے، برے کام کری جاندا ہے۔ حضرات میری طرف ویکھیا جے، ایتھے ایک اور حدیث سناواں، نبی پاک فرماندے نے 4 قسم دے لوگ بڑے برے، تے چارے
قسم دے لوگ جہنمی نے، یہ چار قسم دے لوگ بڑے برے لوگ اور جہنمی لوگ نے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ان چار بندیاں دا ذکر کیتا ہے۔ پہلے نمبر تے قسمہ چک چک کے سودا ویچن والا بندہ، قسمہ چک چک کے۔ حضرات نسائی دی روایت ہے، یہ دکان تے بیٹھے تجارت کر رہے ہیں، کاروبار کر رہے ہیں، قسمہ چکی جاندہ ہے۔ اور بہتیاں قسمہ چکے اپنا کاروبار کرنے والا بندہ، دکانداری چمکان والا بندہ، خدا دی قسم نبی پاک فرما دینے برا آدمی، بدترین بندہ، جہنمی بندہ، جڑا بندہ بہتیاں قسمہ چکے اپنے سودے نو بیچے۔ اور دوجے نمبر تے جنہوں نبی پاک نے برا کیا، امام کائنات نے جنہوں گندا بندہ کیا ہے، برا بندہ کیا۔ حضرات دوجے نمبر تے بوڑا زانی، سفید داڑی ہو گئی، بڑھاپے دے اندر قدم رکھے ہے، اجے بھی بدیوں باج نہیں ہوندا بابا، اجے بھی زنا کردا ہے، اجے بھی بدکاریاں کردا ہے، اجے بھی گندے عمل کردا ہے، اور ایسیاں برائیاں تے بریاں مجلساں نو پسند کردا ہے۔ خدا را لوکو اللہ پاک کول ڈر جاؤ۔ قرآن اندر والذین ہم لفروجہم حافظون، اپنے جسم دی حفاظت کرنے والے بندے اللہ پاک نو بڑے پیارے نے۔ حضرت بی بی نے حضرت یوسف نو برائی دی دعوت دیتی، یوسف آندے نے کالما سلام، بی بی اللہ دی پناہ، اے بی بی آندی یوسف تو مینوں بڑا پیارا لگنا ہے، فرمایا اللہ کول ڈر جا۔ بی بی آندی یوسف اکھاں تیریاں بڑیاں پیاریاں، فرمایا ان قریب نور ہو جان گیاں۔ بی بی آندی اے یوسف تیرا حسن بڑا پیارا، فرمایا مٹی اندر چلا جائے گا۔ حضرت یوسف کی آندے نے نال فریب لے آئیے منو تے اندر وار زلیخا، چھوڑ پلا میں باہر جاواں تے نہ کر خار زلیخا، آپ پیغمبر باپ پیغمبر جد پیغمبر میرا، حق میرے وچ ٹھیک ارادہ تے نہیں زلیخا تیرا۔ نی بی بی اللہ کول ڈر جا، دوڑ پے تیرا اپنے بچا لیا ہے۔ اور نوجوانوں آج ہم خدا دی قسم موبائل نے اے گندے نیٹ نے نوجوانوں نو تباہ و برباد کر دیتا ہے۔ خدا دی قسم آئے دن باپ نمازی ہے لیکن غلطی کر بیٹھا ہے، گھر دے اندر ٹچ موبائل لیا کے دیتا ہے، تے پتہ لگدا ہے نوجوان بیٹی آسنا دینا دوڑ گئی، اللہ میری توبہ میں کیڑا کیڑا رونا رواں، بہاول پور دے علاقے دی بات۔ ایک نوجوان لڑکی بھی 22 سال دی اپنے پراواں دی عزت خاک اندر ملا کے، ماپیاں دی عزت نو خاک اندر ملا کے دوڑ گئی، تے جیندے نہ دوڑیے وہ خبیث بےمان نے 4-5 ساتھی جمع کیتے نے۔ حضرات اجتماعی زیادتی دا اجتماعی زیادتی کیتی، درندگی کیتی ہے، تے پھر رو کے واپسی آئیے، آندی مینو انصاف چاہید ہے۔ امیاں کیڑا رونا رویا جائے، خدا رام پیو اولاداں دی اچھی تربیت کرو، اچھی تربیت کرو، اے گندے نٹ والے موبائل تو بچیاں نو بچا لو۔ بیٹیاں کواریاں بیٹیاں نو کی ضرورت ہے موبائل دین دی، بچیاں نو کیا ضرورت ہے موبائل دین دی۔ امیاں اج معاشرہ تباہ ہوندا جا رہا ہے، لوگ گندیاں فلماں ویندے نے، ننگیاں فلماں ویندے نے۔ حضرات اے موبائلاں دے اندر گند ویندے نے، اونجی پھر برائیاں کری جاندے نے، فحاشیاں میں گندے گانے، گندیاں ویڈیو، گندیاں فلماں نے معاشرہ برباد کر دیتا ہے۔ نہ حاجی بچے ہیں نہ نمازی بچے ہیں۔ اج خدا دی قسم شریف بندے اللہ والے سویرے نماز پڑھ کے اپنے بچیاں نو سکول تیاری کرواندے نے، سکول بھیجدے نے، تے ڈردے نے یا اللہ ساڈے پتر شام نو خیر نال واپسی آن۔ معاشرہ اتنا بگڑ چکے ہیں، او بد فیلیاں جڑیاں
سیدنا لوط علیہ السلام دی قوم اندر اج مسلمانوں نے اپنا لیاں نے۔ حضرات ایتھے مرد مرد نہ برائی کر رہے ہیں، ظالم درندے چھوٹے بچیاں نہ زیادتی کر رہے ہیں۔ میں کیڑے کیڑے علاقے دی گل کراں، قصور جا کے ویکھ لو، چونیاں دے واقعہ ویکھ لو، سمندری دے بے شمار علاقے نے۔ اللہ میری توبہ، خدا را لوکو اپنے بچیاں نو بچاؤ، اپنی بیٹیاں نو بچاؤ، ان برائی تو بچاؤ۔ اور میں عرض کرنا چاہنا، ایسے گندے لوکاں دا انجام دنیا اندر بھی برا ہے۔ میں حکومت پاکستان اگے اپیل کرانگا، ایسے بد فیلیاں کرنے والیاں نو شرعام ٹنگیا جائے، سولی تے چڑھایا جائے، انہاں نو کتے دی موت ماریا جائے، تاکہ دوسرے نشانے عبرت بن جان۔ خدا را اے ملک پاکستان دی بدنامی دا سبب نہ بنو، دین اسلام دی بدنامی دا سبب نہ بنو۔ او برائیاں جڑیاں کافراں تے ہندوؤں بے ایماناں والیاں او مسلماناں دے اندر آ گئیاں نے۔ اے بدترین بندہ ہے جڑا بد فیلی کرتا ہے، اے بدترین تے گندا بندہ ہے، دنیا اندر بھی رسوا، آخرت نو جہنم دا بالن۔ امیاں اللہ پاک نے ایک اصول دتا ہے، نکاح کرو، شادی کرو، نکاح دے بعد حضرات بیوی دے نال بہترین زندگی تشکیل دیو، اچھا معاشرہ تشکیل۔ ایک نظام اللہ پاک نے دتا ہے، نبی پاک نے ایک نظام دتا ہے، نکاح سنت ہے۔ بیوی تو علاوہ لڑکیاں دے نال، جانوراں دے نال، یا غیر محرم عورتوں دے نال، اے حضرات گناہ ہے، جرم ہے، کبیرہ گناہ ہے۔ تے ایسا زانی بدکار، بد فیلیاں کرنے والا، ان دے کاروبار دیاں تباہیاں دنیا دے اندر بھی ذلیل، معاشرے اندر بھی ذلیل، نبی پاک دیاں نظراں دے اندر بھی ذلیل و رسوا، اللہ پاک دے ہاں ذلیل و رسوا۔ اے گندا بندہ ہے، برا بندہ ہے، بدترین بندہ جڑا حق حلال دی بیوی چھوڑ کے سجے کھبے منہ ماردا ہے۔ اور صحیح حدیث سن لو، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، قیامت دا دن آقا فرماندے نے معراج دی رات میں کچھ لوکاں نو دیکھیا، انہاں دے جسم نو کینچیاں، لوہے دیاں کینچیاں دے نال کٹیا جا رہا ہے، لوہے دیاں کینچیاں جویں کسائی بکرے تے کٹیاں دیاں کھلاں لاندے نے، ملائکہ بندے عورتاں دیاں کھلڑیاں اتار رہے نے۔ حضرات کون لوگ نے، کون لوگ نے؟ جواب آیا، او گندیاں عورتاں، او گندے بندے، سویرے کروں تیار کر کے بے حیائی واسطے نکل دے، استغفر، کروں تیاری کر کے بہترین کپڑے پا کے عورتاں نو ویکھن واسطے نکل پیندا ہے، شکار تے نکلدا ہے۔ اے دنیا دا گندا تے بدترین بندہ، او بی بی جڑی بے پردہ ہو کے بار غیر محرم دے سامنے جائے، حضرات او مرد جڑے اکھ مٹکا کرن واسطے، ٹائم پاس کرن واسطے، شکر لان واسطے باہر جاندے، انہاں تے رب دیاں وی لانتاں نے، آمینہ دلال دیاں وی لانتاں۔ اے پچھلے دنوں جوانوں، ساڈی جماعت دے مناظرے سلام حافظ عمر صدیق صاحب حافظ اللہ تعالی گجرن والے دے بزرگ حضرات مناظرے اسلام، ایک نماز جنازہ پڑھایا۔ سنو لوکو، میں علماء تو اپیل کرنا، جڑے بے نماز نے انہاں دا خبردار، نماز جنازہ نہ پڑھاؤ۔ خدا دی قسم، عرب اندر جویں بے نماز دا بائیکاٹ کیتا گیا، سارے لوگ نمازی بن گئے۔ اگر ملک پاکستان اندر اے قانون بن جائے، علماء اتفاق کر لین، بے نماز دا کوئی بھی ہوئے ان دا نماز جنازہ نہ پڑھو، انشاءاللہ لوگ نمازی بن جان گے۔ زانی بدکار، فحشی بندہ، گندا بندہ، ایسے بندے دا بھی جنازہ نہ پڑھیا جائے۔ حضرات میری طرف ویکھیا جائے، استاد محترم حافظ عمر صدیق نے جنازہ پڑھایا، جنازہ پڑھ کے لوگ فوت ہون والے جوان دا چہرہ ویندے پئے نے،
حافظ عمر صدیق حافظ اللہ تعالی بیان کرتے ہیں، جدو میں جوان دے چہرے تے نظر ماریاں خدا دی قسم توبہ توبہ کر اٹھے، ایندا چہرہ بیت اللہ دی طرف نہیں بیت اللہ تو ہٹیا ہویا۔ نوجوانوں میں تانوں احساس دینا چاہنا، فکر دے کے جانا چاہنا، اس نوجوان دا چہرہ بیت اللہ تو ہٹیا ہویا۔ حافظ عمر صدیق حافظ اللہ تعالی آندے نے یا اللہ مینوں معاف کر دیویں، انج لگدا ہے اس بندے نے کوئی ایسا گناہ کیتا ہے جڑا اللہ پاک کہندے تے ناراض ہو گیا ہے۔ فوت ہون تو بعد ان دا چہرہ بیت اللہ دی طرف نہیں ہو رہا۔ حضرات مسجد اندر گئے، دو رکعت نماز پڑھ کے معافی منگی، کچھ دن گزرے انہاں دے ورثاں نوں پوچھیا گل کی ہے، اے نوجوان کی کرتا سی، کی گناہ کیتا ہے؟ آندے نے دن رات بے حیائی بے غیرتی لڑکیاں تے عورتاں دے پیچھے۔ اے جوان جس دن فوت ہویا ہے اس دن روڑ تے لڑکیاں نوں چھیڑدا پیا، عورتاں نوں چھیڑدا، انہاں نوں بُریاں نظراں نال ویندا۔ اے عورتاں تے لڑکیاں نوں چھیڑدا چھیڑدا اس حال اندر روڈ ایکسیڈنٹ ہویا تے فوت ہویا ہے۔ او میاں اے اتنا بڑا گناہ اللہ پاک کہندے تے ناراض ہوئے، ایندا چہرہ وی بیت اللہ تو ہٹ گیا۔ او نوجوانوں بابیو، دن رات جڑا وقت برائی دے اندر گزردا ہے، خدا دی قسم مینوں دسو اللہ پاک دے ہاں کیڑا منہ لے کے جاواں گے، کیڑا منہ لے کے۔ حضرات کدے کسے شہر دا واقعہ، سفید داڑیاں والے بابے نوجوان بچیاں دے نال بدفیلی کردے پھڑے گئے۔ میں حکومت تو اپیل کراں گا، ایسے ظالماں نوں ٹنگ دیو، ملک نوں بدنامی تو بچاؤ، اسلام نوں بدنامی تو بچاؤ۔ اے گندے تے برے لوگ، اولائک اصحاب النار، اے جہنمی لوگ نے۔ امام کائنات فرماندے نے، بوڑا سانی جڑا بدکاریاں کردا ہے، گندا بندہ، برا بندہ، یہ جہنم نو جائے گا، یہ بدترین مخلوق دے وچوں۔ حضرات میری طرف ویکھیا جے، آمینہ دے لال دی ایک حدیث یاد آئی، حضرت علی آکھو رضی اللہ تعالیٰ نو، حدیث دے راوی نے، میرے پاک پیغمبر فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اچانک بدبو آ رہی ہے، ایسی گندی بدبو جنہیں پورے میدان معاشر دے اندر بدبو ہی بدبو پھیلا دیتی، لوگ پریشان نے۔ آواز آئے گی لوگ کو، کیا تساں جاندے ہو اے کیڑی بدبو ہے؟ لوگ کہن گے نہیں جاندے، فرشتے جواب دین گے، اے گندیاں عورتاں تے گندے مرد، زانی عورتاں زانی مرد، انہاں دی شرم گاواں دی گندی بدبو ہے، جڑے دنیا تے رنگ رلیاں ملاندے رہے، زنا تے بدکاری دے اندر وقت گزار دے رہے، انہاں دی شرم گاواں دی گندی بدبو نے پورے میدان معاشر دے اندر ہل چل مچا دیتی ہے۔ اور میرے آقا فرماندے نے، اے جڑا گند نکلدا پیا تے گندی بدبو، جڑا بندہ دنیا تے شراباں پیندا ہے، اے شرابیو، ایک شرابی بندہ دساں نوں جہنم لے کے جائے گا، شراب پین والا، پلان والا، بنان والا، لیا کے دین والا، دس قسم دے شراب دے، ایک شراب پیان دی وجہ نال دس قسم دے بندے جہنم دا بالن بنن گے۔ میری طرف ویکھیا جے، ایک بندہ کہندا ہے کہ میں شراب نہیں پیندا، میرے یار سجن پیندے نے، دسترخوان تے بہ جاندا۔ میرے آقا فرماندے نے، جس ہوٹل دسترخوان تے شراب چلدی پئی ہے، ایک بندہ تقوی دا ڈپو بن جاندا ہے۔ خدا دی قسم قیامت دا دن ہوئے گا، اے مجلس اندر بہن دی وجہ نال اللہ پاک اتنے ناراض ہوئے نے، قیامت نو ایندے نال اللہ پاک کلام نہیں کرن گے، نظر رحمت نہیں کرن گے۔ جڑا شراب دے سر دسترخوان تے بہ جاندا ہے، جڑا مستقل شرابی ہے، او شرابیو سن لو، اللہ پاک کو توبہ کر لو، مستقل شرابی قیامت دا دن ہوئے گا، گندیاں عورتاں، زنا کرن والیاں بدکار عورتاں، انہاں دیاں شرمگاواں وچوں جڑا گند نکلدا ہے برائی بدکاری دے بعد، جڑا گند نکلدا ہے وہ پیالے بھر بھر کے، اللہ میری توبہ، شرابی نوں پیائے جان گے۔ جڑا دنیا تے شراباں پیندا ہے، قیامت نوں گندیاں عورتاں دی شرمگاہ چوں گند کڈ کے پلایا جائے گا۔ خدا را اجے بھی توبہ کر لو، سچے دل اللہ پاک کولوں معافی مانگ
مانگو. نوجوانوں اپنے موبائل صاف کر دیو، موبائلوں چو گند کڈو. ایک بندہ مسجد اندر آیا، جمعہ پڑھ رہا، نماز پڑھ رہا، حضرات جلسہ سن رہا ہے، خدا رائیں دے موبائل اندر گند پڑ رہا ہے. ڈرامیاں دیاں جگتاں، ننگیاں فلماں تے ڈرامے، اس حال اندر مر گیا. مینوں بول کے دسو رب دی عدالت اندر کیا منہ لے کے جائے گا؟ او نوجوانو اج وعدہ کرو، عہد کرو، انشاءاللہ اپنے موبائلاں چوں گند کڈ دیاں گے. قرآن پاک دی تلاوت علماء دے بیان پراواں گے. اچھی کہو انشاءاللہ. حقیقی تبدیلی دی طرف آؤ. اج منڈیاں نے موبائل نوں لاک لایا، کیوں؟ گند پرے آئے. ابو نوں پتا لگا ابو جتیاں مارے گا، وڈے برا نوں پتا لگا لتر وجن گے، امی نوں پتا لگا گالاں پین گیاں. انہیں لاک لایا، اے لاک تے کوڑ. حضرات جڑا پاسورڈ لایا ہے، ان دے علاوہ کوئی نہیں جاندا. جے اگر اج گند نہ پریا ہوندا تے لاک لان دی کدی لوڑ ہے؟ جڑا بندہ 24 گھنٹے موبائل نوں لاک لا کے رکھدا ہے، میرا تے اندازہ ہے او دے موبائل اندر گند پرے ہے. جڑا معاشرے تو لکاندا پھردا ہے، اگر ضرورت ہے چلو کوئی حرج نہیں، تینوں لاک دی لوڑ پے گئی لا لے، ورنہ خدا دی قسم اپنے او موبائل نوں اوپن رکھیا کر. اے دے اندر قرآن ہوئے، کرے ابو بھی سنے، امی بھی سنے، بچے بھی سنن. او میاں جتھے قرآن پڑھیا جائے اوتھے اللہ پاک دیاں رحمتاں، تے سویرے اپنے بچیاں نوں فجر دی نماز پڑھایا کر، تلاوت تے قرآن دے با سکول بھیجیا کر. اللہ پاک تیرے بچیاں نوں اپنی حفاظت اندر لے لوے گا. وگرنا جو توں پریشان ہے، سانوں لوگ آندے نے حضرت جی بچیاں نوں آپ سکول چھڈ کے آنے ہاں، اتنا ڈر، اتنا ڈر. ویڈیو بن جاندی ہے، تماشا بن جاندا ہے، پھر ذلیل ہونے ہاں. کیڑے پاسے جائیے؟ میں درد دل نہ دعا کرنا، یا اللہ اے جتنے میرے پائی آئے نے، انہاں دیاں بیٹیاں بہناں بچیاں دی حفاظت فرما. یا اللہ ظالماں نوں دنیا آخرت اندر نشان عبرت بنا دے. حضرات ہر بندے نے تر جانا ہے، ہر بندے نے مر جانا ہے. میری طرف ویکھیا جے، میں گزارش کر رہا ہوں، ایک اور برا بندہ، ایک اور گندا بندہ، بڑا برا بندہ ہے جنوں اللہ پاک نے برا کیا ہے، جنوں نبی پاک نے برا کیا ہے. اتنا گندا بندہ ہے. حضرات میری طرف ویکھیا جے، ان دی مثال نبی پاک فرماندے نے، اے منافق بندہ. منافق دی مثال انج وے، دو بکریاں دے ریوڑ ہون. اے مثال میں نہیں جے دے رہا، اے مثال آمینہ دے لال نے دتی ہے. آقا فرماندے نے منافق دی مثال دو بکریاں دے ریوڑ ہون. ایک بکری حضرات کدے ادھر جاندی ہے ریوڑ دے اندر، نر دے کول بکرے نوں لبدی پھردی، اوتے سکون نہیں ملدا، ادھر آ جاندی ہے. کدے اس ریوڑ اندر چسکے لین جاندی ہے، کدی او سریوڑ دے اندر جاندی ہے. نبی پاک فرماندے نے اے منافق دی مثال انجے، کدی ادھر جاندا ہے، کدی ادھر جاندا ہے. تے قرآن ان منافقاں دے متعلق کی کہندا ہے؟ اے سنو لوکو، تے آنا پہلا پارا، اللہ ذوالجلال فرما رہے نے، اے محبوب جی، اے منافق بندے، منافق بندے. اللہ ذوالجلال نے انہاں دا تذکرہ کیتا ہے، جدوں حضرات اے اپنے بڑیاں دے کول آ جاندے نے، ادوں ہور. جدوں صحابہ دے کول، ایمان والیاں کول جان، ادوں ہور. وَإِذَا لَّقِيَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ. منافق بندہ اللہ ذوالجلال فرماندے نے جدوں صحابہ دے کول آندا ہے، ایمان والیاں دے کول آندا ہے کہ اساں تواڈے طرح ایمان لے کے اسی وی مسلمان آ، جدوں اپنیاں دے کول چلا جاندا ہے آندا ہے اسی کوئی مسلمان نہیں، اسی تے مذاق کر رہے ہاں، اسی تواڈے نال دے ہاں. حضرات تے منافق جڑا اتوں ہور وچوں ہور ہے، اون دی مثال انج سمجھو، کتا دو قسم دا ہوندا ہے. ایک کتا ہو جڑا پونکدا ہے تے سامنے آ جاندا ہے، بندہ اون دے کول دفاع کردا ہے، بچن دی کوشش کردا ہے. ایک کتا
ایسا ہوندا ہے جڑا بھونکدا وی نہیں، چپاتی چوری چپ کے سن لا کے بیٹھا ہوندا ہے، اچانک کٹ لیندا ہے۔ تانوں پتہ بھوکن والے کتے نالو چپ کر کے پہن والا کتا زیادہ خطرناک۔ بھوکن والے اے ہندو تے ظالم یہودی بےمان، چپ کر کے جڑا چپاتی تے چوری سن لا کے پی جائے اے منافق بندہ ہے۔ ہمیشہ جڑا چوری چھپ کے پی جائے وہ بہتا نقصان کرتا ہے، اے منافق دی مثال ہے۔ ایک منافق میرے مصطفیٰ دے کول آیا کردا، آقا دے کول آ کے آندا، اے لوگو خدا دی قسم نبی پاک سچے نبی نے، اے سچے نبی نے، تے جدو کانڈ دے پچھوں حضرات میرے آقا دیاں بدخوئیاں کریا کردا، انہیں نبی پاک نو معاف نہیں کیتا۔ ایک دن حضرات ایک جنگ دے اندر کمبل آیا چادر، اے چادر گم ہو گئی۔ نبی پاک فرماندے نے صحابی او کمبل تلاش کرو، کمبل نہیں پیا ملدا۔ تے اے عبداللہ بن ابی منافق، منافقاں دا سردار، ایک شہر ہو کے اپنے ساتھیاں نو آندا ہے، کمبل بڑا سونا سی، محمد پاک نے اپنے گھر دے اندر لکو لے آئے، سانو آندا کمبل لبو۔ اللہ میری توبہ، اے ایسا منافق بےمان ہے جن امی ایسا تے بوتان لائے۔ 40 دن میرے پاک پیغمبر پریشان ہوئے، انہیں طوفان بدتمیزی برپا کر دیتا۔ ابو بکر تے نبی پاک دی یاری ہے، منافق چاہتے نے یاریاں ٹوٹ جان، منافق چاہتے نے اسلام بدنام ہوئے، منافق چاہتے نے ابو بکر دا گھر بدنام ہوئے، نبی پاک دی بیوی بدنام ہوئے، حضور دا کرانا بدنام ہوئے۔ امیاں جنوں رب رکھے انہوں کون چک سکتا ہے، اور جنوں اللہ پاک عزت دے وے انہوں کوئی نیچا نہیں دکھا سکتا۔ منافقاں ٹل لا لیا، 40 دن میرے آقا پریشان ہوئے، صحابہ نو پوچھ دے رہے، عمر ابن خطاب کو رضی اللہ تعالیٰ عنہ نو میرے آقا فرماندے نے، عمر میں عائشہ دے متعلق بڑا پریشان، رضی اللہ تعالیٰ عنہ، اے عمر دس عائشہ دے بارے تیرا کی خیال ہے؟ عمر آندا، سنیو مینو اے دسو، عائشہ دے نال شادی تسا اپنی مرضی نال کیتی ہے یا عرش والے رب دی مرضی نال؟ نبی پاک فرماندے نے، عمر عائشہ دے نال شادی میں اللہ پاک دی مرضی نال کیتی ہے۔ حضرت عمر آندے نے، محبوبہ میرا ایمان ہے اللہ پاک اپنے نبی لئی کدی بھی بھیڑی بیوی دا انتخاب نہیں کر سکتا۔ عائشہ پاک ہے، عائشہ صاف ہے، اللہ پاک نے قرآن نازل کر دیتا، سبحانک ھذا بہتان النظیم۔ حضرات عبداللہ بن ابی جنہیں نبی پاک نو بڑا دکھ دیتا ہے، جدو نبی پاک مکیوں ہجرت کر کے مدینے آئے، آقا دے آن تو پہلا عبداللہ بن ابی نو مدینے والے اپنا سردار بنا لیا، اے پگ سر تے رکھن لگے، تاج بنا کے رکھن لگے۔ اچانک نبی پاک مدینے آئے، اندیاں سرداریاں مک گئیاں، اے اتوں ہو رہے وچوں ہو رہے۔ او لوکو، منافقاں دا کی انجام ہے؟ انہاں نو رب نے برا کیا ہے، آمینہ دے لال نے برا کیا ہے، منافق دا انجام کی ہے؟ اے سن لو تیان نال، جڑا اتوں ہور وچوں ہور ہے، خدا دی قسم اس کتے دی منندے جڑا چوری چھپ کے حضرات لت نو پٹ لیندا ہے، جڑا چوری چھپ کے کٹ لیندا ہے، اس کتے دی طرح مثال ہے۔ اے سنو ذرا تیان نال، عبداللہ بن ابی فوتوں لگا، اس عبداللہ بن ابی دا ایک بیٹا ہے جڑا نبی پاک دا سچا صحابی ہے، سچا صحابی ہے۔ رضی اللہ تعالیٰ نو انہیں اپنے بیٹے نو کیا، جا نبی پاک نو میرے کل بلا کے لیا، حضور تشریف لے آئے۔ اے منافقان دا سردار، میرے پاک پیغمبر نا گل بات کرتا ہے، میرے آقا نے فرمایا، عبداللہ تینو بڑا سمجھایا تو باز نہیں آیا، تے آندا، سونے ہوں مینو ڈانٹو نا، مینو انج دیاں گلیں دسو میرا فائدہ ہو جائے، ایک میرے نا وعدہ کرو، میں جرم گناہ تے
بڑے کیتے نے، میرے نال وعدہ کرو جدو میں مر جاواں میرا جنازہ تساں پڑھانا ہے۔ یہ منافقاں دا سردار کہہ رہے ہیں۔ میرے آقا فرماندے نے ٹھیک ہے، آندا سونےو ہو سکے اے کرتا جڑا تساں جسم تے پایا جن دے نال تہاڈا پسینہ لگا ہے اے کرتا وی مینوں پہنا دیا جے، ہو سکدا ہے رب مینوں معاف کر دے وے۔ حضرات نے یہ وسیطاں کیتیاں نصیطاں کیتیاں نے، آندا ہے گل سنیا جے میرے پاک پیغمبر اٹھ کے آ گئے نے اپنے پتر نو، اے منافقاں دا سردار اپنے بیٹے نو کہن لگا اے پترا جدوں میں مر جاواں نبی پاک نو میرے جنازے واسطے لے آئی۔ پتر آندا ہے ابا کیڑی زبان نال کہہ رہے ہیں؟ او زبان جڑی پوری زندگی آمینہ دے لال دے خلاف استعمال کرتا رہے ہیں، پوری زندگی اس زبان نال ایسے زخم دیتے ہی نبی پاک نو ستان والے آ۔ اے باپ آندا او پترا ٹھیک ہے جے میں گنہگار ہاں، یہ دے اندر شک نہیں، نبی پاک تے رؤوف رحیم دے اندر بھی شک نہیں، ضرور میری وصیت کری۔ ہنے فوت ہو گیا رات نو، اگلے دن دن چڑھے آئے پتر نماز دے بعد روندا روندا، آخر باپ نا روندا روندا نبی پاک کو لایا، آندا سونےو میرا ابا فوت ہو گیا ہے تے جان لگیا کہہ کے گیا سی حضور نو کہ آجے میرا جنازہ پڑھا دے وے، تے میرے آقا فرمان دے نوے عبداللہ میرے صحابیہ جے میرے جنازہ پڑھا نال اللہ پاک تیرے ابے نو معاف کر دے وے، ایک واری نہیں میں تیرے ابو دا 70 مرتبہ جنازہ پڑھان واسطے تیار۔ حضور فرماندے نے انہیں دکھ تے بڑے دتے نے، لیکن جے میرا جنازے پڑھان دی وجہ نال اللہ پاک تیرے ابے نو معاف کرے تے میں جنازہ پڑھان نو تیار ہاں۔ اور لوکو سنیا جے عمر ابن خطاب آئے رضی اللہ تعالیٰ نو، عمر آندے نے سنیو اس منافق دا جنازہ نہ پڑھاؤ، اندا جنازہ نہ پڑھاؤ، انہیں ساری زندگی اسلام نو نقصان دیتا ہے، تانو نقصان دیتا ہے، یہ اتو ہور تے وچوں ہور سی، اندا جنازہ نہ پڑھاؤ۔ میرے آقا فرماندے نے عمر اے میرا صحابی عبداللہ رو رہے ہے، اگرچہ اندا باپ منافق سی، میں تے عبداللہ نو روندیاں ویکھ کے جنازہ پڑھا رہے ہیں، جے میرے جنازہ دعا منگن نال اللہ پاک معاف کر دین تے میں ضرور جنازہ پڑھاواں گا۔ حضور نے جنازہ پڑھایا، جنازہ پڑھان تو پہلا نبی پاک نے اپنا کرتا اتارے ہیں، اور سمندری والے اندازہ لایا جے اپنا کرتا اتارے ہیں، نبی پاک نے اس منافقان دے سردار نو کرتا پہنا دیتا ہے۔ یہ تھی بس نہیں، نبی پاک نے اپنا لعاب اپنی انگلی دے نال لایا، لعاب دہن کٹیا تے اس عبداللہ بن ابی دے منہ دے اندر لعاب پا دیتا ہے، کچھ جس تے مل دیتا منہ اندر بھی لواب پا دیتا ہے، جنازہ پڑھان لی تیار ہوئے۔ میرے پاک پیغمبر جنازہ پڑھا رہے نے، دعاواں کر رہے نے، عمر منع کر دے رہے، لیکن حضور نے جنازہ پڑھا دیتا ہے۔ جنازہ پڑھا کے قبر تے بھی نبی پاک نے دعا کر دیتی ہے، کرتا بھی اپنا دیتا ہے۔ حضرات گل سنیا جے لواب دہن بھی منہ اندر پایا، اندے جسم تے بھی لواب لایا، جنازہ بھی پڑھایا، قبر تے دعاواں بھی کیتیاں، اجے جنازہ پڑھ کے فارغ ہوئے آسمان تو جبرائیل آ گئے، اے محبوبہ اللہ پاک فرما رہے نے جندا جنازہ پڑھایا جے اللہ پاک نے کوئی جنازہ قبول نہیں کیتا، کوئی تواڈی سفارشاں قبول نہیں، کوئی دعا قبول نہیں۔ اے محبوبہ سنو ذرا، قرآن اللہ پاک نے قرآن نازل کر دیتا، اے اتنا بھڑا بندہ ہے، اتنا گندا بندہ ہے، اتنا برا بندہ ہے، حضرات جیندے متعلق رب نے قرآن نازل کیتا، استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم سبعین مرہ فلن یغفر اللہ لہم ذالک بانہم کفروا باللہ ورسولہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ پاک فرماندے نے اے محبوب
محبوبہ تسا ایک وری جنازہ پڑھایا ہے، ایک وری نہیں 70 وری جنازہ پڑھاؤ، تسا ایک وری قبر تے دعا کیتی ہے 70 وری دعا کرو، اے محبوبہ تسا ایک کرتا اس منافقاں دے سردار نو پہنایا ہے، ایک نہیں اپنے 70 کرتے بھی پہنا دیو، 70 مرتبہ لواب بھی دے منہ اندر پا دیو۔ اللہ فرماندے نے میں نو معاف نہیں ہو کرنا، اینو معاف نہیں ہو کرنا، یا اللہ کی گل ہے کیڑا جرم ہے؟ فرمایا اے بندہ اتو ہور سی وچوں ہور سی، اے اتو ہور وچوں ہور منافق سی۔ فرمایا تسی 70 مرتبہ بھی دعا کرو 70 مرہ، اللہ ذوالجلال فرماندے نے 70 مرتبہ جنازہ پڑھاؤ میں پھر بھی معاف نہیں کرنا، ایسے لوکاں دا ٹھکانہ کی ہے؟ اللہ ذوالجلال فرماندے نے ان المنافقین فی الدرک الاسفل من النار ولن تجد لهم نصيرا۔ منافق بندہ جہنم دے سب تو نیچے والے، سب تو نیچے والے درجے اندر ہوئے گا۔ حضرات جہنم دے 7 خوہ نے، ایک خوہ بڑا گہرا، ان دی گہرائی چوں دروازہ اگے جا رہا ہے، دوجا خوہ ان دی گہرائی چوں دروازہ اگے جا رہا ہے، تیجا خوہ، اسی طرح 7 خوہ نے۔ سب تو ڈونگا جڑا خوہ ہے ان دا نام ہاویا ہے، غم والا خوہ ہاویا۔ اس سب تو نیچے والے خوہ دے اندر منافق بندے جان گے، ان المنافقین فی الدرک الاسفل من النار، جہنم دے سب تو نیچے والے درجے اندر اے منافقاں جانا ہے۔ حضرات گندا بندہ، برا بندہ اللہ اور اندر رسول دی نظران دے اندر، تے برے بندیاں دا ٹھکانہ کی ہے؟ فرمایا بلا من کسب سیئتا احاطت بہ خطیئتہ فاولائک اصحاب النار ہم فیہا خالدون۔ یا اللہ سانو نفاق جیسی لعنت تو بچا لے، برائیاں تو بچا لے، یا اللہ گنہگار خطا کار ہاں زندگی اسلام والی موت ایمان والی نصیب فرمائی، یا اللہ سانو معاف کر دے، معافیاں دے کلمہ جے پھیر اللہ سونیا گل تینوں اے پسند تیرے اللہ سونیا، یا اللہ جتنے اسایا یا اللہ ان برائیاں برے کماں تو معافی چاہنے اے رب سانو معاف کر دے، معافیاں دے کلمہ جے پھیر اللہ سونیا گل تینوں اے پسند تیرے اللہ سونیا، چنگے ہاں یا مندے ہاں، چنگے ہاں یا مندے ہاں، آخر تیرے بندے ہاں، آندے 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 ساتوں ہو گئی تیرے اللہ سونیا، معافیاں دے کلمہ جے پھیر اللہ سونیا، معافیاں دے کلمہ جے پھیر اللہ سونیا۔ استغفر اللہ الذی لا الہ الا ہو الحی القیوم۔ اللہ پاک زندگی اسلام والی موت ایمان والی دے، جو بیان کیتا اللہ پاک عمل دی توفیق دے، برائیاں برے کماں تو سانو محفوظ فرمائے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔